علامہ اقبال دی فارسی غزل پیام مشرق وچوں صورت نہ پرستم من بت خانہ شکستم من آن سیل سبک سیرم ہر بند گزستم من در بود و نبود من اندیشہ گمان ہا داشت از عشق ہویدا شد این نکتہ کے ہستم من در دیر نیاز من در کعبہ نماز من زنار بدوشم من تسبیح بدستم من سرمایہ درد تو غارت نہ تواں کردن اشکی کی دل خیزد دردید شکستم من فرزانہ بے گفتارم دیوانہ بے کردارم از بادہ شوق تو ہوشیارم و مستم من فرزانہ بے گفتارم دیوانہ بے کردارم از بادہ شوق تو ہوشیارم و مستم من پنجابی ترجمہ محمد یعقوب آسی منگل 21 جولائی 2015 میں صورت چھڈی پوجنی میں صورت چھڈی پوجنی بت خانہ دتا پن میں کانگ چڑے دریا دی جس روڑے سارے بن مت وجی سوچی ڈبیاں کی میرا ہون نہ ہون مینو عشق سیانے دسیا ہوئے اپنے ہون نو من کدے جا بتاں نو پوجیا کدے کعبے پڑھی نماز کدے گل میں جنجوں پا لیا کدے تسبیح ونو ون تیری پیڑ کمائی عشق دی میں کیویں گواواں دس جڑے اتھر دل چوں پنگرے او نینا دے لئی تن میں پھردا وانگ شدائیاں میری عقل پری گفتار تیرے پیار سکھائیاں مستیاں تیری پریت چکائے کن آداب